اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہمارے چینل دعوت قرآن و حدیث کو لائک کریں اور بیل کا بٹن دبانا مت بھولیں۔ جزاکم اللہ۔ ایک پہ قبراں وچ پنگا اتے سون والے تے کوئی نہ پاسا بدلے انہاں دا ڈنگ مارن سپ کالے تے بڑے بڑے من مونے چہرے، بڑے بڑے من مونے چہرے مٹی وچ چھپائے، آئی موت نکھیڑے مالک اندر خاک ملائے۔ اے وقت جڑا ہے ہر شخص تے آیا تے باقی جتنے اسی ہاں ساڈے تے بولو ساڈے وڈیریاں تے آ چکے تے ساڈے تے آنا ہے، لیکن اللہ ایمان نالو وقت نصیب فرمائے۔ میرے بھائیو، کئی سونے من مونے چہرے، کئی سونے من مونے چہرے تے رنگ برنگیاں شکلاں تے اسرائیل جدوں آ پھڑیا تے دنگ رہیاں تے عقلاں۔ اس واسطے میں عرض کیتا ہے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روگ جمع بندیا، اس فانی دنیا تے آ کے، اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روگ جمع بندیا، تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا، اس فانی دنیا تے آ کے، اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روگ جمع بندیا، تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا، اس فانی دنیا تے آ کے، اس فانی دنیا تے آ کے ایتھے جوڑے امیر غریباں دے، ایتھے جوڑے امیر غریباں دے، ملدے کفن وی نال نصیباں دے، ملدے کفن وی نال نصیباں دے، ایتھے جوڑے امیر غریباں دے، ایتھے جوڑے امیر غریباں دے، ملدے کفن وی نال نصیباں دے، او ملدے کفن وی نال نصیباں دے، جڑے کپڑے بدل اتے پائے ہوئے نی، او جڑے کپڑے بدل اتے پائے ہوئے نی، اے وی تیرے لین لا بندیا، تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا، اس فانی دنیا تے آ کے، اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جمع بندیا، تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا وچ پنگا اتے سون والے تے کوئی نہ پاسا بدلے انہاں دا ڈنگ مارن سپ کالے تے بڑے بڑے من مونے چہرے، بڑے بڑے من مونے چہرے مٹی وچ چھپائے، آئی موت نکھیڑے مالک اندر خاک ملائے۔ اے وقت جڑا ہے ہر شخص تے آیا تے باقی جتنے اسی ہاں ساڈے تے بولو ساڈے وڈیریاں تے آ چکے تے ساڈے تے آنا ہے، لیکن اللہ ایمان نالو وقت نصیب فرمائے۔ میرے بھائیو، کئی سونے من مونے چہرے، کئی سونے من مونے چہرے
تے رنگ برنگیاں شکلاں تے اسرائیل جدوں آ پھڑیا تے دنگ رہیاں تے عقلاں. اس واسطے میں عرض کیتا ہے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جما بندیا. اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جما بندیا. تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا. اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جما بندیا. تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا. اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے اتھے جوڑے امیر غریباں دے اتھے جوڑے امیر غریباں دے ملدے کفن وی نال نصیباں دے ملدے کفن وی نال نصیباں دے. اتھے جوڑے امیر غریباں دے اتھے جوڑے امیر غریباں دے ملدے کفن وی نال نصیباں دے. او ملدے کفن وی نال نصیباں دے. جڑے کپڑے بدل اتے پائے ہوئے نی او جڑے کپڑے بدل اتے پائے ہوئے نی اے وی تیرے لین لا بندیا. تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا. اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جما بندیا. تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا. اتھے جوڑے امیر غریباں دے ملدے کفن وی نال نصیباں دے ملدے کفن وی نال نصیباں دے. ککھ اڈدے نی لکھاں پتیاں دے اے ککھ اڈدے نی لکھاں پتیاں دے. ہے پھر ہنیر سویرے دا اے آندی دس دیو سبنا نو بن جاندیو کاں بنیرے دا. مالک جا سوندے قبری نے در وج دئی وس دے ڈیرے دا. اور جد کامن واسا کرنا ہے کی چا محل اچیرے دا. ایتھو ترن جنازے گبروان دے ایتھو ترن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا. اور پٹرے تے لیراں جسم دیاں بس رہے نشان سریراں دا. ایتھے رونا پوے شہزادیاں نو ایتھے رونا پوے شہزادیاں نو ات مندئی حال وزیراں دا. اوے اوتھے تدبیراں دی چارے نہیں چل دے جتھے تیر چلے تقدیراں دا. پانی تے تر دیا بلبلیا ایمان تیری زندگانی ہے اور دل نہ لاوی اس دنیا تے اے دنیا آنی جانی ہے. ایتھے چکر چلے موتاں دے اور ایتھے چکر چلے موتاں دے. رکھانو تھپانو بدلیا چھاوانے ہن دور وسیندیاں پینانو نہیں ملنا آن پراوانے. ایتھے جوڑے امیر غریباں دے ملدے کفن وی نال نصیباں دے ملدے کفن وی نال نصیباں دے. جڑے کپڑے بدن اتے پائے ہوئے نی اور جڑے کپڑے بدن تو پائے ہوئے نی اے بھی تیرے لین لا بندیا.
تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جما بندیا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد فانی ہے جہاں کسی کو بقا نہیں جو بھی آیا ہے وہ آپ کے چھوڑ کے چلا جائے گا اور آپ کے سامنے میت پڑی ہے یہ میت ابھی کل تک اللہ کی توحید کو بلند کر رہی تھی تو آمن فامن اللہ کا حکم آیا وہ دنیا پانی سے چھوڑ کر آخر کی طرف روانہ ہو چکی تو آپ ان کو نگاہ دینے کے لیے آئے ہیں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا کہ انسان کے ذمہ سے حق ہے ان حقوق میں سے آخری حق جس کو آپ ادا کرنے کے لیے آپ جمع ہوئے ہیں وہ یہ ہے کہ انسان ہے اپنے بھائی کے لیے تو اس کے دل کے ساتھ دعا کرے کہ اللہ تعالیٰ اپنے اس کو دعا کرنا یہی موقع ہوتا ہے دعا کرنے کا انشاءاللہ آپ لوگ جیسے دعا کرے اللہ تعالیٰ ہمارے اس بھائی کی آپ کی بندے ہم سے آسان کروائیں اور دوسری بات جو اس وجہ سے بتاتا ہے جب انسان دنیا میں رہتا ہے بسا اوقات ہاتھ سے بسا اوقات زبان سے دوست و احباب کو عزیز و اقارب کو رشتے داروں کو تکلیف تو ہو جاتی ہے میری آپ سے درخواست ہے کہ اگر حافظ صاحب کے ہاتھ سے کسی کو تکلیف پہنچی ہو یا ان کی زبان سے کسی کو تکلیف پہنچی ہو تو وہ اللہ کے لیے ان کو معاف کر دے اللہ تعالیٰ آپ کو معاف کرے باقی رہا لین دین کا معاملہ ان کے بھائی حاضر ہیں اگر کسی نے کوئی ان سے چیز لینی ہے تو آپ یہ بڑی ذمہ ہے آپ ان سے وہ لے سکتے ہیں اگر وہ بھی آپ اللہ کے رضا کے لیے معاف کرتے ہیں تو اللہ تعالیٰ آپ کے لیے بھی آسانی پیدا فرمائے تو بہرحال میں پھر یہی مدد کرتا ہوں کہ اگر ان سے ان کے ہاتھ سے یا زبان سے کسی کو تکلیف پہنچی ہو تو وہ اللہ کے لیے ان کو معاف کرتے ہیں تو اب آپ سب درست کریں اور اللہ تعالیٰ سے ہم سب دل کے ساتھ دعا کرتے ہیں کہ اللہ تعالیٰ ہمارے اس بھائی کی آنکھوں کی وجہ آسان کرے اسپیکر کھولو سکتے صحیح درست کر لیں اپنے یار موبائل بھی بند کر لیں صحیح درست کر لیں اللہ اکبر
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الله أكبر اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا اللهم من أحييته منا فأحيه على الإسلام اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان ومن توفيته منا فتوفه على الإيمان اللهم لا تحرمنا أجره ولا تذلنا بعده اللهم لا تحرمنا أجره ولا تذلنا بعده اللهم اغفر لحينا اللهم اغفر له وارحمه اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه وأكرم نزله ووسع مدخله وأرسله بالماء والثلج والبرد وأرسله بالماء والثلج والبرد اللهم نقه من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم نقه من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم أبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه فقه من فتنة القبر ومن عذاب النار فقه من فتنة القبر ومن عذاب النار فقه من فتنة القبر ومن عذاب النار اللهم أعذه من عذاب القبر ومن عذاب النار اللهم أعذه من عذاب القبر ومن عذاب النار اللهم هذا عبدك وابن عبدك وابن أمتك كان يشهد أن لا إله إلا الله وأن محمدا عبدك ورسولك اللهم هذا عبدك وابن عبدك وابن أمتك كان يشهد أن لا إله إلا الله وأن محمدا عبدك ورسولك إن كان محسنا فزد في إحسانه وإن كان مسيئا فتجاوز عن سيئاته وإن كان مسيئا فتجاوز عن سيئاته اللهم ادعنا شفاء واغفر له اللهم ادعنا شفاء واغفر
اللهم أنت خلقته وأنت رزقته وأنت هديته للإسلام وأنت قبضت روحه وأنت عالم منا بسره وعلانيته أنت عالم منا بسره وعلانيته إن كان محسنا فلذ بإحسانه وإن كان مسيئا فتجاوز عن سيئاته وإن كان مسيئا فتجاوز عن سيئاته اللهم هذا عبدك وابن عبدك كان يشهد أن لا إله إلا الله وأن محمدا عبدك ورسولك في ذمتك وحبل جوارك في ذمتك وحبل جوارك فقه من فتنة القبر ومن عذاب النار فقه من فتنة القبر ومن عذاب النار اللهم ادخله الجنة الفردوس اللهم ادخله الجنة الفردوس اللهم اجعله قبره روضة من رياض الجنة اللهم اجعل قبره روضة من رياض الجنة اللهم نور قبره بنور الإيمان اللهم نور قبره بنور الإيمان اللهم نور قبره بنور الإيمان اللهم ادخله الجنة الفردوس اللهم ادخله الجنة الفردوس اللهم اعذه من فتنة القبر ومن عذاب النار اللهم اعذه من فتنة القبر ومن عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله پانی تے تر دیا بلبلیا کی مان تیری زندگانی ہے اور دل نہ لاوی اس دنیا تے اے دنیا آنی جانی ہے ایتھے چکر چلے موتاں دے اور ایتھے چکر چلے موتاں دے رکھانو تھپانو بدلیا چھامانے ہن دور وسیندیاں پینانو نہیں ملنا آن پراوانے ایتھے جوڑے امیر غریباں دے ملدے کفن بھی نال نصیباں دے ملدے کفن بھی نال نصیباں دے جڑے کپڑے بدن اتے پائے ہوئے نہیں اور جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نی اے بھی تیرے لین لا بندیا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد پلا بندیا اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جمع بندیا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد پلا بندیا ایمان بیگانی چیز اتے کر شکر تو اپنے نصیب اتے ایمان بیگانی چیز اتے ایمان بیگانی چیز اتے کر شکر تو اپنے نصیب اتے کر شکر تو اپنے نصیب اتے جدا رزق ہمیشہ تو کھانا ہے اور جدا رزق ہمیشہ تو کھانا ہے سارے اس دے اگے چھکا بندیا
تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد پلا بندیا اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جما بندیا اس فانی دنیا تے آ کے کیوں کرنا ہے میری تو کیوں کردا ہے میری تو ہونا ایک دن قبر دی ٹیری تو ہونا ایک دن قبر دی ٹیری تو کیوں کردا ہے میری تو ہونا ایک دن قبر دی ٹیری تو آدمی کا جسم کیا ہے آدمی کا جسم کیا ہے اور جس پہ شیدا ہے جہاں ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان گارا اس کا خون ہے اور اینٹیں اس کی ہڈیاں ارے چند سانسوں پر کھڑا ہے یہ خیالی آسمان موت کی پرزور آندھی موت کی پرزور آندھی اس سے جب ٹکرائے گی دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی کیوں کردا ہے میری تو ہونا ایک دن قبر دی ٹیری تو ہونا ایک دن قبر دی ٹیری تو نہ رکھ دولت تے دلیری تو نہ رکھ دولت تے دلیری تو اینو چھڈنا تے پینا ہی راہ بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد پلا بندیا اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جما بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد پلا بندیا اے محل منارے چھڈنے نی چنڈ قبرستان جا گڈنے نی اے محل منارے چھڈنے نی اے محل منارے چھڈنے نی چنڈے قبرستان جا گڈنے نی چنڈے قبرستان جا گڈنے نی پھر وقت نہیں اے لبنے نی آہن مسجد والے آ بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد پلا بندیا عمر گزاری بڑھڑا ہویو اے عمر گزاری بڑھڑا ہویو تے اڑ گیا لک تیرا ہجے بھی بدیوں باز نہ آوے شاوا مرد دلیرا موت کوے میں لیندے چڑھ دے جس گھر قدم ٹکاواں دکھ درداں دی بارش کر کے خوشیاں خاک ملاواں اے محل منارے چھڈنے نی چنڈے قبرستان جا گڈنے نی پھر وقت نہیں اے لبنے نی آہن مسجد والے آ بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد پلا بندیا اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے چھڈی پھر دائم فرض نمازاں تو اور چھڈی پھر دائم فرض نمازاں تو پیا دینے کفر آوازاں تو چھڈی پھر نائے اور فرض نمازاں تو پیا دینا کفر آوازاں تو پیا دینا کفر آوازاں تو کوئی ساتھی کم تیرا نہیں آنا آخرت فکر بنا بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد پلا بندیا اے سونا چاندی چھڈنا ہی
اے سونا چاندی چھڈ جانا تیرے رشتے داراں نے ہنڈانا تینوں قبر دے وچ جائے پانا تو آخرت دا خرچ بنا بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد پلا بندیا اس فانی دنیا تے آئے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جما بندیا اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جما بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جما بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے ایتھے جوڑے امیر غریباں دے ایتھے جوڑے امیر غریباں دے ملدے کفن وی نال نصیباں دے ملدے کفن وی نال نصیباں دے ایتھے جوڑے امیر غریباں دے ایتھے جوڑے امیر غریباں دے ملدے کفن وی نال نصیباں دے او ملدے کفن وی نال نصیباں دے جڑے کپڑے بدل اتے پائے ہوئے نی او جڑے کپڑے بدل اتے پائے ہوئے نی اے وی تیرے لین لا بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جما بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا ایتھے جوڑے امیر غریباں دے ملدے کفن وی نال نصیباں دے ملدے کفن وی نال نصیباں دے ککھ اڑدے نی لکھاں پتیاں دے اے ککھ اڑدے نی لکھاں پتیاں دے ہے پھر ہنیر سویرے دا اے آندی دسدیو سبنا نو بن جاندیو کعب نیرے دا مالک جا سوندے قبری نے در وجدائی وسدے ڈیرے دا اور جد کامن واسا کرنا ہے کی چا محل اچیرے دا ایتھو ترن جنازے گبروان دے ایتھو ترن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا اوے پٹرے تے لیراں جسم دیاں بس رہے نشان سریراں دا ایتھے رونا پوے شہزادیاں نو ایتھے رونا پوے شہزادیاں نو ات مندئی حال وزیراں دا اوے اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے جتھے تیر چلے تقدیراں دا پانی تے تر دیا بلبلیا کی مان تیری زندگانی ہے اور دل نہ لاوی اس دنیا تے اے دنیا آنی جانی ہے ایتھے چکر چلے موتاں دے اور ایتھے چکر چلے موتاں دے رکھانو تھپانو بدلیا چھامانے ہن دور وسیندیاں پینانو نہیں ملنا آن پراوانے ایتھے جوڑے امیر غریباں دے ملدے
کفن بھی نال نصیباں دے، ملدے کفن بھی نال نصیباں دے، جڑے کپڑے بدن اتے پائے ہوئے نی، اور جڑے کپڑے بدن تو پائے ہوئے نی، اے بھی تیرے لین لا بندیا، تیرا دوجا سا مت نہ آوے، نہ رب دی یاد پلا بندیا، اس فانی دنیا تے آ کے، اس فانی دنیا تے آ کے، نہ جھوٹے روب جمع بندیا، تیرا دوجا سا مت نہ آوے، نہ رب دی یاد پلا بندیا، ایمان بیگانی چیز اتے کر شکر تو اپنے نصیب اتے، ایمان بیگانی چیز اتے، ایمان بیگانی چیز اتے کر شکر تو اپنے نصیب اتے، کر شکر تو اپنے نصیب اتے، جدا رزق ہمیشہ تو کھانا ہے، اور جدا رزق ہمیشہ تو کھانا ہے، سارے اس دے اگے چھکا بندیا، تیرا دوجا سا مت نہ آوے، نہ رب دی یاد پلا بندیا، اس فانی دنیا تے آ کے، نہ جھوٹے روب جمع بندیا، اس فانی دنیا تے آ کے، کیوں کرنا ہے میری میری تو، کیوں کردا ہے میری میری تو، ہونا ایک دن قبر دی تیری تو، ہونا ایک دن قبر دی تیری تو، کیوں کردا ہے میری میری تو، ہونا ایک دن قبر دی تیری تو، آدمی کا جسم کیا ہے، آدمی کا جسم کیا ہے، اور جس پہ شیدا ہے جہاں، ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان، گارا اس کا خون ہے اور اینٹیں اس کی ہڈیاں، ارے چند سانسوں پر کھڑا ہے یہ خیالی آسماں، موت کی پرزور آندھی، موت کی پرزور آندھی اس سے جب ٹکرائے گی، دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی، کیوں کرتا ہے میری میری تو، ہونا ایک دن قبر دی تیری تو، ہونا ایک دن قبر دی تیری تو، نہ رکھ دولت تے دلیری تو، نہ رکھ دولت تے دلیری تو، اینو چھڈنا تے پینا ہی راہ بندیا، تیرا دوجا سا مت نہ آوے، نہ رب دی یاد پلا بندیا، اس فانی دنیا تے آ کے، نہ جھوٹے روب جمع بندیا، تیرا دوجا سا مت نہ آوے، نہ رب دی یاد پلا بندیا، اے محل منارے چھڈنے نی، چنڈ قبرستان جا گڈنے نی، اے محل منارے چھڈنے نی، اے محل منارے چھڈنے نی، چنڈے قبرستان جا گڈنے نی، چنڈے قبرستان جا گڈنے نی، پھر وقت نہیں اے لبنے نی، آہن مسجد والے آ بندیا، تیرا دوجا سا مت نہ آوے، نہ رب دی یاد پلا بندیا، عمر گزاری بڑھڑا ہویو، اے عمر گزاری بڑھڑا ہویو تے اڑ گیا لک تیرا، ہجے بھی بدیوں باز نہ آوے، شاوا مرد دلیرا، موت کوے میں لیندے چڑھ دے، جس گھر قدم ٹکاواں، دکھ درداں دی بارش کر کے خوشیاں خاک ملاواں،
اے محل منارے چھٹنے نی چنڈ قبرستان جا گڈنے نی پھر وقت نہیں اے لبنے نی آہن مسجد والیا بندیا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد پلا بندیا اس فانی دنیا تے آکے اس فانی دنیا تے آکے چھڈی پھر دائم فرض نمازاں تو اور چھڈی پھر دائیں فرض نمازاں تو پیا دے میں کفر آوازاں تو چھڈی پھر نائے اور فرض نمازاں تو پیا دے نائے کفر آوازاں تو پیا دے نائے کفر آوازاں تو کوئی ساتھی کم تیرا نہیں آنا آخرت فکر بنا بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد پلا بندے